استاداں دا وی بہت شکریہ۔ میں تے اپنے استاد یاد آ گئے نا، میں تے ہن کی کہواں۔ محبت اور پیار نچھاور کیتا۔ کیا بات ہے۔ بہت شکریہ استاد محترم تہاڈا وی، استاد محترم دے بیٹے عبدالوہاب صاحب۔ تسی وی ایدھر آ جاؤ، ویڈیو گھما دیو، تسی وی ایدھر آ جاؤ۔ ہاں جی۔ آ جاؤ جی، آ جاؤ۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ ساری جگہ بھاوڑے سیگے۔ ایہہ سارا محلہ ای بھاوڑے۔ ہاں، تے ایسے لئی میرا بزرگ ایتھے کتے رہندے ہونے۔ میں تے آواز دے رہیا، کتے شاید دروازہ کھول دین۔ تہاڈی سر کنے؟ یہ دیکھیے، ہاں۔ یہ صدیاں کھڑی رہے گی۔ تو یہ ڈیزائن تو شاید ابھی لگایا۔ نہیں، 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 کیا بات ہے۔ اوریجنل ہے یہ۔ کیا بات ہے۔ سر، میں اوہی اپنے نام دے میں سوچدا میں کتے بھولا نام لکھیا ہوئے۔ اوہ میرے فیر دوبارہ مطلب کدھر مکان اوہناں سی، شاید کرائے تے رہندے۔ ایہہ گل بڑی قابل فخر ہے کہ ایہناں نے نام نوں ہمیشہ اجاگر رکھیا، نام نہیں بدلا، پینٹ نہیں، پینٹ کر کے اوہ ابھار کے۔ ساڈا دل جلیاں دلگیراں دا، کی پچھدے او حال فقیراں دا۔ ایہہ جاندیاں کجھ شوق۔ J کہاں پہ ہے؟ درمیان میں دیکھیں۔ ہاں، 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 ٹھیک ہے، ٹھیک ہے، بالکل ٹھیک۔ ایس ایم جین، اس کا مطلب کوئی ایس ایم جین ہوگا، J سے جین۔ یہ بھاوڑے کا محلہ ہے۔ منیش شاہ جین، ایم ایس جین پھر ہے شاہ۔ اگر اج دے دور چ ایس محلے نوں کس ناں بلایا جاندا؟ سرائے بھاوڑیاں، محلہ سرائے بھاوڑیاں۔ جی، محلہ سرائے بھاوڑیاں۔ سرائے بھاوڑا ہے۔ ہاں جی۔ ٹھیک ہے، فرسٹ گلی جیہڑی میں محلہ سرائے بھاوڑیاں کے نام سے۔ تو یہ اس میں ایک اور یہ دیکھیے خوبصورتی، یہ گلوب بنا ہوا ہے، یہ ابھرا ہوا ہے اور فلیٹ نہیں ہے، یہ سلنڈریکل، مطلب کنویکس، کانویکس ہے۔ اور یہاں پہ پر اک دامن وی نہ ملیا۔ کیا لکھیا کسے مقدر سی، ہتھاں دیاں چار لکیراں دا۔ کی پچھدے او حال فقیراں دا۔ تقدیر تاں اپنی سوکن سی۔ مطلب ایک ایک چیز کو اس سمے ہاتھ سے تراشا گیا ہے۔ کتنی سوچ اور کتنی پیشنس سے یہ کام ہوا ہوگا کہ فریم بنانے میں ہی ٹائم لگا ہوگا، فٹ تو کرنا، پھر دونوں ایک جیسے بنانے۔ تو جی لوگوں نے بڑے پیار سے جگہ بنائی ہوئی ہے اور یہاں کے لوگوں نے رکھا بھی ہوا۔ مجبوری میں توڑنا پڑتا ہے۔ بھائی جو کر رہے ہیں نا، وہ ہیں، مطلب، واہ واہ، کیا بات۔ اوئے ہوئے ہوئے۔ آدم جی، کیا بات ہے۔ یہ باریک، یہ انٹرووون، یہ، اور آج بھی یہ 70 سال، 80 سال کے بعد بھی یہ پورے کامیاب، اور یہاں پہ پوری لگی۔ کیا میری عمر ہونی ہے، میرے آپ نے سنیپ لیا۔ یہ ڈیزائن تقریباً ہمیں ہر پرانے گھر کو دیکھنے کو مل رہا ہے۔ یہ کلش ہے نا، یہ کلش ہے۔ اچھا، اچھا۔ کلش کو بڑا پوتر مانا جاتا ہے، اس میں جل بھر کے اس کے اوپر آم کے پتے رکھے جاتے ہیں اور اس کے اوپر ناریل وغیرہ ہوتا ہے، یہ شبھ مانا جاتا ہے۔ یہ انٹرنس پہ ہے، کوئی بھی شبھ کاریہ ہو تو اس میں کلش ہوتا ہے۔ تو یہ اس بندے نے کوئی جگہ پلین چھوڑی ہی نہیں ہے۔ انڈو پاک دی جیہڑی ایہہ لائن آ، ایہہ اک سرکاری لائن تے ہو سکدی اے، لیکن محبت دی سرحدی لائن نہیں ہو سکدی۔ ویری گڈ۔ ٹھیک اے نا؟ اوہدی وجہ ہے کہ ساڈی زبان اک اے، ٹھیک اے نا، ساڈے مطلب قد و قامت اک اے، ساڈے خد و خال اک نیں۔ تسی اگر ویسٹرن سرحد تے چلے جاؤ، جی۔ گو کہ ساڈے مسلمان بھائی نیں، لیکن سانوں زیادہ جیہڑی ویسٹرن والے پاسے، سوری، ایسٹرن والے پاسے، جی۔ جیہنوں چڑھدی سرحد اے، جی۔ اوہدے کول جائیے، اوہ لوک بھلے دوسرے مذہب نال بلانگ کردے نیں، لیکن اوہ ساڈا اٹھنا، بہنا، کھلونا، ذہنی ہم آہنگی، اوہ بڑی خوبصورت اے۔ جی، جی۔ اس واسطے میں تے ایہناں نوں ایز اک مہمان ضرور لواں گا۔ جی۔ ٹھیک اے، لیکن میں ایہناں دا اور اپنا فرق کوئی نہیں سمجھدا۔ ویری گڈ، ویری گڈ۔ ایہہ میرا پیغام اے محبت واسطے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ بہت شکریہ۔ ہن سارے اک دفعہ گلے ملو۔ جی سر۔ تے خوبصورت جیہڑے لمحے نیں، جی، جی، بہت شکریہ۔ کیمرے وچ قید ہو جاندے۔ جی، بہت شکریہ۔ ساڈے یوٹیوب چینل سانجھا پنجاب واسطے وی۔ جی، بالکل، بالکل۔ بہت شکریہ۔ سانجھا پنجاب دا مطلب ہی ہے۔ اور سانجھا پنجاب۔ میں چاہواں گا ایہہ گروپ، ایہہ لنک میرے نال وی شیئر کیتا جائے، کیونکہ اک گروپ میں وی چلا رہیا چڑھدے پنجاب دے نال۔ اوہ سوہنا پنڈ پنجاب دا ساڈا گروپ اے، میڈم پرمجیت کور اوہناں دی ایڈمن اے۔ چڑھدے پنجاب والے پاسے، لہندے پنجاب والے پاسے تہاڈا ویر ایس نوں لیڈ کر رہیا۔ جی، جی۔ کیا بات ہے۔ شکریہ۔ کیا بات ہے۔ سبھاش جی، ایہہ اشونی جی جناب، تہاڈے گھر the view ایہناں نے دیکھیا۔ جی اشونی جی، سر۔ سبھاش جی نوں کوئی پیغام؟ نہیں، پیغام ہے کہ جی اوس مکان چ اسیں کھڑے رہے، اوس گلی چ کھڑے رہے۔ ہن میں ایہدا ناک کر کے جو چاہ پانی اے اوہ تہاڈے کول آ کے پیاں گے۔ ڈیو رہی۔ تے دوسرا اک ہور بڑی مزیدار گل اے کہ جنہاں دے نام ایس ویلے اوہ مکان اے، جی۔ اوہناں دا نام امانت علی اے تے اوہ امانت وانگر رکھیا ہویا اوہناں نے۔ جی، جی۔ اوہ سانوں انوائٹ وی کر رہے سی اور بڑا پیار اوہناں نے دتا۔ جی۔ اسیں اندر نہیں جا سکے۔ جی۔ اوہ کہندے سی جیہڑی جگہ مرضی آ جاؤ۔ سو جی، ایہہ پوزیشن ہے۔ چلو، یہ آفس ہوگا ان کا۔ کن کا؟ کاشی رام اینڈ سنز جو اگر لکھا ہوا ہے، ہاں۔ تو وہ کوئی نہ کوئی کاروبار کرتے ہوں گے نا ادھر۔ جی، جی، جی۔ بزرگوں سے پوچھو۔ ہاں، ہاں۔ ہاں جی سر۔ میرے بزرگ 1944 پکا ہی، اوہ توں پہلے ہی ایتھے رہندے۔ میرے فادر 1930 سیگے تے اوہ گنڈا سنگھ سکول پڑھدے سی تے اوہ ایس محلے چ رہندے سی، ایہناں گلیاں چ گھومدے سی۔ کی ناں سی اوہناں دا؟ کنہاں دا سر؟ جنہاں نال وی گلاں کردے سی۔ وجے کمار۔ 1946 وچ اوہ پاس ہوئے آ۔ اچھا۔ میٹرک کر لئی۔ 1930 دی اوہناں دی پیدائش ہے۔ تے میرا خاندان جیہڑا سیگا، شو کمار، وجے کمار، اوہ دو منڈے سیگے، اوہ ضرور، اوہ گنڈا سنگھ سکول دا مینوں پتہ، میرے کول سرٹیفکیٹ اوہناں دا پیا۔ اچھا، اچھا، اچھا۔ ایہہ تسی دیکھ رہے ہو نا، ایہہ پرانے مکان، ایہہ وی مکان۔ ہاں جی۔ سامنے مکان ہی ہوندا، اوہ حویلی لگی ہوئی ہے۔ پرابیبلی جینیاں دا۔ ہندو اور جینی چ تھوڑا جیہا انتر ہے۔ جین مت اک ڈفرنٹ مت ہے، کوئی فرق نہیں ہے۔ اوہ اک الگ ہی کھان پین دے حساب نال، پوجا پدھتی دے حساب نال۔ تے اسیں جین ہیگے آں۔ تے بھاوڑا جیہڑا ہیگا، اوہ بھاو بڑے، جیہدے وچار اچے ہون، اوہنوں کہندے۔ تے ایتھے ساری بھاوڑا بازار، بھاوڑا منڈی، بھاوڑا تھڑیاں لاہور دے وچ ہیگیاں۔ تے ساری جگہ بھاوڑے سیگے۔ ایہہ سارا محلہ ہی بھاوڑے۔ ہاں، تے ایسے لئی میرا بزرگ ایتھے کتے رہندے ہونے۔ میں تے آواز دے رہیا، کتے شاید دروازہ کھول دین۔ تہاڈی سر کنے؟ یہ دیکھیے، ہاں۔ یہ صدیاں کھڑی رہے گی۔ تو یہ سر، یہ ڈیزائن تو شاید ابھی لگایا۔ نہیں، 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 کیا بات ہے۔ اوریجنل ہے یہ۔ کیا بات ہے۔ سر، میں اوہی اپنے نام دیکھ۔ میں سوچدا میں کتے بھولا نام لکھیا ہوئے۔ اوہ میرے فیر دوبارہ مطلب کدھر مکان ہونا سی، شاید کرائے تے رہندے۔ ایہہ گل بڑی قابل فخر ہے کہ ایہناں نے نام نوں ہمیشہ اجاگر رکھیا، نام نہیں بدلا۔ پینٹ نہیں، پینٹ کر کے ابھار کے رکھیا سر، بہت شکریہ۔ اپنا نام ایک چھوٹا سا انہوں نے لکھا ہے ساتھ میں اوپر اردو میں، شیخ ظفر اقبال صاحب، لیکن انہوں نے کمال دی بات ایہہ ہے، وراثت تسی مینٹین کیتی ہے، بہت مزہ آ رہیا۔ کی ہے پہلے ایہہ بعد چ لگی، ایہہ بعد چ لگی ہے، لیکن ایہہ تھڑی ہے، دیکھو ڈیزائن۔ کیا ٹائل اوپر لگی ہے، باقی بچے یہ دیکھنا، یہ کیا باریکی سے انہوں نے بنائی ہے، کیا پیار سے، یہ جیسے وہ پرندہ ہوتا ہے، پرندے کی طرح اس نے ویونگ دی ہے، یہ ایک نیا ہی ڈیزائن ہے۔ یہ ادھر ٹائل باندھتے تھے نا وہ۔ ہاں۔ یہ ٹائل وغیرہ ڈال، یہ دیکھیں، ایک ہے کہ یہ کھونٹا لگا ہوا ہے۔ یہ دیکھیں۔ یہ کھونٹے تبھی کے لگے ہوئے ہیں، ابھی گڑے ہوئے ہیں۔ یہ دیکھیے، یہ دیکھ ٹائل۔ یہ گائے یہاں چارہ کھاتی تھی، یہ وہ ہے۔ یہ نہیں، نہیں، یہ دیکھو، ہر چیز کا ڈیزائن کتنی باریکی سے لوگ دیکھتے تھے کہ سیدھا تو جب جیسے مرضی ڈال دے، یہ جو چیزیں ڈالی گئی ہیں۔ ہاں۔ یہ آپ نے بات نوٹ کی، یہ نام انہوں نے اوریجنل رکھا ہوا ہے، کانشی رام اینڈ سنز۔ کیا بات ہے۔ اور ان کی بڑپن ہے کہ انہوں نے اپنا نام چھوٹا سا رکھا ہے اور وہ نام کو مینٹین کیا۔ سر، بہت بہت شکریہ۔ سگریٹ پانی۔ میں جایا نہیں کرنا، نہ پیا کرو۔ یہ سواستکا کی امیٹیشن جو ہے نا، ہمیں کئی مندروں میں اینٹوں کی ملتی ہے۔ ادھر لکڑی اگر کوئی اوریجنل ہے تو پھر بہرحال۔ نہیں، یہ باہر نہیں تھے۔ نہیں، نہیں بیٹا، باہر نہیں تھے۔ یہ دروازہ بعد میں بنا ہوا ہے، کیونکہ وہ راڈ آئی ہوئی تھی۔ خادم صاحب، کتھے جانا؟ نہیں، یہ جو دروازہ پرانا ہے۔ یہ بھی پرانا ہے۔ پرانا ہے۔ تو سواستک آپ کہاں سے پڑھ رہے ہیں؟ یہ پرانا ہی ہے دروازہ۔ کیا آپ اس کو یہ دیکھیں نا، یہ ٹھیک ہے کہ یہ آؤٹر بارڈر ایک لائن کو پریزنٹ کر رہے ہیں، یہ ساری لائنیں، یہ اگر آپ دیکھیں، چلو، ساری۔ یہ پرانا ہے، تو مطلب یہ شوق سے بندے نے بنایا ہوا کہ ہر ڈیزائن ہی الگ ہے۔ ہاں، خوبصورت کیا۔ ہاں جی۔ ٹھیک۔ اچھا، ادھر سے بلکہ آپ لکڑی کی جو ہے نا، راڈ کو فالو کریں۔ یہ ابھی یہ سب تعمیرات ہوئی ہے۔ سب سے پہلے یہ پرانے مکان تھے۔ سر، تسی کیہڑے سن چ گنڈا سنگھ سکول گئے ہو؟ نہیں، میں گنڈا سنگھ سکول نہیں گیا۔ اچھا۔ 54 دی پیدائش ہے میری۔ میری 55، میرے تے بزرگ ہی ہو سر۔ اچھا۔ ایہہ ماشاءاللہ ساڈا آبائی مکان سی پرانا جیہڑا، اوہ وی نواں بن گیا۔ اچھا۔ اوہدے اندر جدوں اسی رہائش کردے ساں نا، تے اندر جیہڑے پلستر ہوئے دے سن، پینٹ جیہڑے ہوئے دے سن، سرخ مٹی دے پینٹ ہوئے دے سن۔ ہاں۔ اوہناں دے اتے نقش کاری سی ہوئی دی۔ یس۔ موراں دی، بڑے بڑے اچھے ڈیزائن بنے ہوئے۔ اوہ پینٹ نا جی، سفیدی کردے ساں، اوہ فیر وی نظر فیر نظر۔ جو کل ہم نے دیکھا تھا نا، وہ ادھر میں پینٹنگ، ہاں جی۔ نارووال کے گھر میں۔ دیکھی تھی۔ اس میں بھی لوگوں نے اوپر سے وہ سفیدی کی ہوئی ہے، نیچے سے اوبھر رہا ہے وہ۔ جی، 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 جی۔ یہ صاحب وہی چیز کی بات کر رہے ہیں کہ رنگ اتنا پکا اور اتنا خوبصورت ہے کہ وہ اس میں جان ہے۔ جان ہے۔ وہ رہے گی۔ وہ نہیں مٹ سکتی۔ اگر آج آپ اس کو دھیان سے اتار دیں تو نیچے سے پینٹنگ نظر آئیں گی۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ یہ ایک وراثت ہے جو آرام سے اب ختم ہو رہی ہے، کسی کو انٹرسٹ ہی نہیں کہ یہ کیا چیز ہے۔ اچھا جی، ہور دسو کیہڑی گل بات؟ ہور ایہی کہ ایہہ دیکھو نا، ہن سارے بن چکے نیں۔ ہاں۔ سارے پرانے مکان سن۔ ہاں۔ تہانوں کی فیل ہوندا ہے کہ جدوں تسی ایس گلیاں جاندے ہو تے اوہ لوکی اک نویں کھڑکی توڑ دیندا؟ جیہڑا فیل ہوندا ہے نا، ہاں۔ سانوں اوہ وقت یاد آندا ہے۔ اور افسوس وی آندا ہے نا؟ کہ اودوں ایڈا سکون سی، پرسکون۔ جیہڑا مندر دے نال گلی دے وچ اک گھر رہ گیا، اور اوہ مکان وی چلا گیا، نشانی وی ختم۔ ایہہ سیمنٹ بن گیا ایداں، ایداں۔ تے اوہ پلر وغیرہ دیکھ کے افسوس ہی ہوندا۔ اوہناں دے محراب بنے ہوندے ہن۔ ہاں۔ ساڈے باہر سن بگلے بنے دے۔ کیا بات۔ باہر بگلے۔ اچھا۔ ہتھوڑیاں نال توڑے نیں اگلیاں نے۔ ہاں، اتنا مضبوط۔ جی بوبی بھائی، اسی ایس ویلے سیالکوٹ وچ موجود ہاں، سیالکوٹ شہر چ، محلہ بھاوڑیاں۔ اور بوبی بھائی، جس طرح کہ تہاڈے نال میری گل بات ہوندی رہندی اے، بوبی بھائی جلندھر توں، اور تسی دسیا کہ ساڈے دادی جی دا وی جو تعلق سی، جو گھر سی، اوہ محلہ بھاوڑیاں دا یا سرائے بھاوڑیاں، سیالکوٹ، اوتھوں دے رہن والے سن۔ تے سو جی، اسی اک طریقے دی ایہہ جو ویڈیو اے، جو کلپ اے، اسی تہاڈے دادی جی نوں وی ڈیڈیکیٹ کرنے آں، بلکہ سپیشلی گانہہ اوہناں دی نسلاں نوں۔ ٹھیک اے جی۔ ہور بلڈنگ دکھانا۔ ضرور، ضرور سر۔ تسی سر کدوں دے ایتھے؟ ایہہ میں تے جمپل شریف، 60 سال میری عمر ہو گئی۔ اچھا۔ تے کداں محسوس ہوندا اے جدوں لوکاں نوں توڑن دی مجبوری ہوندی اے اپنے ضرورت لئی گھر دی؟ تھوڑی جیہی مینٹیننس کر لیندے نیں، ہاں۔ مطلب جتھے خراب ہوندا اوہنوں ٹھیک کر لیندے نیں۔ ایہہ بڑا خوبصورت ایہدا فرنٹ اے۔ کیا بات ہے۔ ہے خستہ حالت چ، لیکن اوس وقت چ کتنا کو خوبصورت، کتنا کو امپریشن رکھدا ہوئے گا گھر۔ تسی ایہہ دیکھو، اینی چھوٹی گلی وچ اینیاں اچیاں چیزاں بنانیاں۔ ایہدا ویو لو جی۔ رائٹ۔ آنے، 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 پہلے نا۔ مہمان، تے ایہہ جناب دا کیا بات۔ ایہہ جناب دا وی کچن، پورا گھر ہیگا سی۔ السلام علیکم۔ اوہو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ M S. M S. S M J. J کہاں پہ ہے؟ درمیان میں دیکھیں۔ ہاں، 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 ٹھیک ہے، ٹھیک ہے، بالکل ٹھیک۔ ایس ایم جین، اس کا مطلب کوئی ایس ایم جین ہوگا، جے سے جین۔ یہ بھاوڑے کا محلہ ہے۔ منیش شاہ جین، ایم ایس جین ہرے شاہ، اگر اج دے دور چ ایس محلے نوں کس ناں توں بلایا جاندا؟ سرائے بھاوڑیاں، محلہ سرائے بھاوڑیاں۔ جی، محلہ سرائے بھاوڑیاں۔ سارا سرائے بھاوڑیاں ہے۔ ہاں جی۔ ٹھیک ہے، فرسٹ گلی جیہڑی میں بالکل، محلہ سرائے بھاوڑیاں کے نام سے۔ تو یہ اس میں ایک اور، یہ دیکھیے خوبصورت، یہ گلوب بنا ہوا ہے، یہ ابھرا ہوا ہے اور فلیٹ نہیں ہے، یہ سلنڈریکل، مطلب کنویکس ہے۔ اور یہاں پہ یہ ٹائل لگا کے یہ بھی ابھرا ہوا اور یہ ٹیپر میں ہے۔ It is not flat straight. اس کو بھی یہ کیا گیا ہے، ایک ایک چیز کو ٹیپر میں، اینگل میں اور برابر رکھ کے کرنا۔ ہاں جی۔ ٹچ، ٹچ کریو۔ ہاں، ایہہ۔ ایہہ ٹیپر چ اے، ایہہ سنگ مرمر اے۔ اور ایہدے وچ وی اک سلوپ ہیگا، ایدھروں ایہہ سلوپ کامن ہے، but this angle is there. یہ گولائی ہے، یہ دیکھیے، یہ کیا بات ہے، یہ گلوب کی طرح یہ کنویکس اسٹرکچر ہے، اور یہ جیسے کسی نے بنایا ہو کہ بھئی دنیا کوئی نہ کوئی ایسی چیز ہے۔ اور یہ بھی ادھر بنایا ہوا ہے۔ Again the same thing. Pant کسی نے کیا ہے، دیکھیے کیا چیز چھپ گئی ہے پردے میں۔ اور یہ دیکھیے، یہ اسٹریٹ جیسے یہاں پہ درجے ہیں، یہ یہاں پہ درجے بنی ہوئی ہیں۔ وہ تو دیکھیں، پھول بنا ہوا۔ پورا بنا ہوا۔ اور یہ کلش ہے بیٹا، یہ کلش ہے، یہ شبھ مانا جاتا ہے کلش، اور اس کے اوپر پتے وغیرہ خوبصورت کیے ہوئے ہیں۔ ایک سائیڈ پینل میں بھی، اور یہ بھی اسٹریٹ نہیں ہے، لک ایٹ، کوئی گول ہے، پھر جا کے فلیٹ ہے، پھر اس کے بعد ایجز ہے۔ مطلب ایک ایک چیز کو اس سمے ہاتھ سے تراشا گیا ہے۔ کتنی سوچ اور کتنی پیشنس سے یہ کام ہوا ہوگا کہ فریم بنانے میں ہی ٹائم لگا ہوگا، فٹ تو کرنا، پھر دونوں ایک جیسے بنانے۔ تو جی لوگوں نے بڑے پیار سے جگہ بنائی ہوئی ہے اور یہاں کے لوگوں نے رکھا بھی ہوا۔ اس طرح بھائی جو کر رہے ہیں نا، وہ ہیں، مطلب کہ ان کو کوئی نہیں چینج کیا گیا۔ وہ A بھی لکھا ہوا ہے۔ سو یہ MS Jain یا SM Jain ہو سکتا ہے، SM Jain کا گھر ہے یا MS Jain کا۔ اس کے اندر پہلے بھی MS Jain. وہ M ہے، M۔ S، M اور بیچ میں J، جینیوں کا۔ شاید جین لکھا ہوا ہے، MS Jain لکھا ہوا ہے۔ یار، جین تو لکھا ہوا، اب MS ہے کہ SM ہے، یہ بھی تو ہو سکتا ہے۔ پہلے S۔ شانتی مل جین بھی ہو سکتا ہے۔ ہاں۔ موہن سنگھ نہیں ہو سکتا۔ نہیں، یہ جینیوں کا ہی ہے، S، SM۔ ہاں، S اور M دونوں ہے، S بڑا ہے تو میرے کو لگتا ہے کہ S بڑا ہو۔ اب یہ یہاں سے شاید 3 انچ ہے اور اوپر یہ چوڑائی سے جاتا جا رہا ہے۔ جی، جی، اوپر بڑھ یہ یہاں پہ زیادہ ہے اور اوپر جا کے ٹیپر ڈاؤن ہو کے آدھا رہ جاتا ہے۔ یہ خوبصورتی چیک کریں اس کی اوپر۔ ہاں، ہاں، تو ٹھیک ہے، وہی تو میں کہہ رہا ہوں، میں تو آ رہا ہوں دھیرے دھیرے اس طرف سے۔ اور اوپر وہ جو بنا ہوا ہے ڈیزائن، ہاں، یہ بھی دیکھیے۔ اس وقت آپ کے پاس اتنا پیسہ تھا؟ ہاں۔ پیسہ تو اب بھی ہے، پھیلا ہوا ہے۔ اس کی یہ ڈیزائن دیکھیں جو لکڑی سے روشن دانوں کے اوپر، جو وہاں پہ ہم نے دیکھی تھی وہ الگ تھی۔ چلیں۔ آ جاؤ، پانی پیو بھائی کولوں پھر۔ چلو جی، شکریہ سر۔ کہیں اور۔ یہ بہت رچ۔ ہاں، ایہدی ریکارڈنگ کر لئی۔ ہاں، کر لیں۔ دیکھاں گے بھائی۔ اچھا۔ کمال ہے یار، کمال ہے۔ یہ وہی گھر ہے، یہ وہی گھر ہے۔ دیکھو، ڈیزائن ڈفرنٹ۔ ہاں۔ کانسیپٹ وہی ہے۔ یہ تو again look at the convex. اور یہاں سے شاید سیڑھی ہو یا کچھ ہو، نہیں تو دروازہ یہ بنا ہوا ہے۔ یہ بھی آواز ہے۔ واہ واہ، کیا بات۔ اوئے ہوئے ہوئے۔ آدم جی، کیا بات ہے یار۔ یہ باریک، یہ انٹر ووون، یہ اور آج بھی یہ 70 سال، 80 سال کے بعد بھی یہ پورے کامیاب، اور یہاں پہ پوری لگی۔ کیا میری عمر ہونی ہے، تو میرے آپ نے سنیپ لیا۔ یہ ڈیزائن تقریباً ہمیں ہر پرانے گھر کو دیکھنے کو مل رہا ہے۔ یہ کلش ہے نا، یہ کلش ہے۔ اچھا، اچھا۔ کلش کو بڑا پوتر مانا جاتا ہے، اس میں جل بھر کے اس کے اوپر آم کے پتے رکھے جاتے ہیں اور اس کے اوپر ناریل وغیرہ ہوتا ہے، یہ شبھ مانا جاتا ہے، یہ انٹرنس پہ ہے۔ کوئی بھی شبھ کاریہ ہو تو اس میں کلش ہوتا ہے۔ تو یہ اس بندے نے کوئی جگہ پلین چھوڑی ہی نہیں ہے۔ There is no plain thing. ادھر پاس میں نا یہ امام پاک دربار ہے، بہت بڑی۔ یہ اینٹوں کی آپ دیکھیں کٹنگ۔ ہر چیز ہی الگ ہے۔ یہ سیدھا بھی بن سکتا تھا، یہ پلین سی ایسے بھی بن سکتی، پر دیکھو۔ مطلب یہ دیکھو، اس چیز کو نہیں چھوڑا۔ چوکھٹ بنانے میں کتنی محنت کی ہوگی اس نے۔ اور ہر ڈیزائن، ہر لیول پہ ڈیزائن الگ ہے، یہاں پہ الگ ہے، یہاں پہ الگ ہے، یہاں پہ ابھرا ہوا ہے، تو کتنا چھیلا ہوا ہوگا اس نے۔ پھر اس کے بعد یہ ابھرا ہوا، تو یہ کڑھائی کی ہوئی ہے، ایکچوئلی لکڑی میں کڑھائی کی ہوئی ہے۔ یہ دیکھیں جی، یہ کیسی دھاری بنائی ہے۔ میں وہی کہہ رہا ہوں، یہ اتنا اونچا تھا نا پھر، یہ بعد میں الگ پیس نہیں لگا۔ تو یہ اس کو بنانے کے لیے اس کو چھیلا گیا ہاتھ سے۔ اب آپ سوچو، آپ سوچو کہ کتنا ٹائم لگا ہوگا اور کتنا پیار سے بنایا بندے نے۔ یار، میں نے بنایا تھا۔ بہت جی، یہ چیزیں تو نایاب ہیں نا جی، بالکل۔ یہ تصویر۔ جی، اسیں ایس ویلے موجود آں اپنا گڑ منڈی سیالکوٹ اور جین ٹیمپل۔ آ جائیں۔ یہ انٹرنس ہے جی، لیکن وہ بلاک ہے جی، لیکن آؤ۔ اچھا، یہ پراپر جی، اور کوئی بھی ایسے انٹرنس سے مندر کے اندر جاتے ہیں نا۔ گربھا گرہ کے علاوہ ہر جگہ پہ کلاسز ہوتی ہیں۔ اچھا۔ بڑی اچھی سچویشن ہے، بہت پیارا انہوں نے صاف ستھرا کر کے رکھا ہوا ہے۔ رکھا ہوا ہے، وہ تو ضرور دیکھنا پڑے گا۔ کلاسز کب کھلتی ہے، اس کا پتہ کریے۔ ابھی چھٹیاں چل رہی ہیں۔ باس، میں وہ تو جان رہا ہوں، میں خود کب نیکسٹ ٹائم تسیں جدوں آؤ گے، اسیں پورا ہر چیز تسیں پتہ کر سکدے ہو کہ کدوں ایہہ والی چھٹیاں ختم ہونیاں۔ ہفتے نوں ہو سکدی ہیں شاید، کہ لمبی چھٹی۔ لمبی چھٹی ہے۔ 3 ماہ والی ہے نا۔ 15 اگست تک میرے خیال سے چھٹی ہے۔ 14-15 اگست تک۔ گرمیوں کی جو 3 ماہ کی چھٹیاں ہوتی ہیں، وہ چھٹیاں۔ ایتھے نا اک ٹاپ میڈیا والا لڑکا جیہڑا اورنگزیب، اوہ آیا سی تے اوہنے اگے نا اک ہال بنیا دا۔ بالکل، میں وی ویکھیا ہویا اوہدے پلر۔ یلو کلر دا۔ میرا اندازہ نا جین ہال دے بارے، نیلے رنگ دی، نہیں، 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 ایہہ تے نال ہی کنیکٹڈ سی نا، اک علیحدہ ہے، جیہنوں اپسرا آکھی دا ہے۔ اپاسرا۔ اپاسرا آکھی دا، جتھے اوہ استھانک واسی آ کے ٹھہردے نیں کہ باقی؟ نہیں، اپاسرا جتھے سادھو آ کے ٹھہردے آ۔ سادھو آ کے ٹھہردے۔ اپاسرا شویتامبر دا وی ہو سکدا ہے، ستھانک واسی دا وی ہو سکدا ہے۔ صحیح، صحیح، صحیح۔ نارملی، چلو، میں جیہڑی چیز جاننا چاہنا، تاں میں پچھو۔ اسیں فیر ہن اوسے محلے چ نا، محلہ پاوڑا، پاوڑیاں والی گلی دے وچ نا، ٹھیک ہے جی، نال ہی اگے جندر بازار ہے۔ گھر دے وچ وی تن منزلہ عمارت ہیگی ہے، بہت کھلے کھلے ہال۔ اسی وقت کا لکھا ہوا ہے۔ کی چیز؟ یحییٰ منزل اور قیوم ولا۔ یحییٰ منزل اور قیوم ولا۔ اچھا، اچھا۔ ایہہ بندے نوں ساری اوریجنل گرل۔ ہاں۔ ویسے ہی پلرز ہیں جو ٹیپر کر رہے ہیں اور ان کے راؤنڈ کی بجائے ان کو آکٹاگن بنایا ہوا ہے۔ بس، بس۔ کیا بات ہے۔ واہ۔ چلیں جی۔ چلو، آؤ جی۔ ادھر کھڑے ہوئے۔ ایک منٹ، ایک منٹ، ایک منٹ۔ آہ پرانیاں بلڈنگاں دی ویڈیو بناندے پئے۔ ہاں جی، ہاں جی۔ پرانی بلڈنگز جیہڑے نیں، اوہناں دی ویڈیو بناندے۔ ہاں، پرانیاں۔ کیا بات ہے جی، اج کل بندا ہی کجھ نہیں ایدھر۔ لو جی، ایہناں دی فیر بنیاد ہے۔ نا، بنیاد ہی نہیں ہیگی، اوہ ویسے ہی ڈھاہ پیندے۔ ایہناں دی کم از کم 1200 دیواراں نیں۔ تھلیوں ٹکیاں ہوئیاں، مضبوط ایک دم پکا۔ چلو ٹھیک ہے۔ شکریہ۔ السلام علیکم۔ ساڈے انڈیا ٹور دے مہمان اشونی جین جی، اوہناں نوں جناب الوداعی گفٹ پیش کر رہے نیں۔ ظہیر بھائی، پلیز، ظہیر بھائی، please, face this side. یس، یس، یس۔ جی، ماشاءاللہ۔ سر، یہ آپ کو قلم دیا ہے سیالکوٹ توں، سیالکوٹ کی آپ نے جتنی بھی یادیں ہیں، جتنی بھی میموریز لے کے جا رہے ہیں، تو اس قلم کے ساتھ آپ نے اس کو نوٹ کرنا ہے۔ ماشاءاللہ۔ اچھا، لکھنا بھی اسی قلم سے ہے۔ تسی بڑی چیز ہو، ہر جگہ تے پہنچ گئے قلم دے نال۔ قلمکار، ظہیر بھائی، کلاکار۔ نزدیک ہو جائیں۔ یس، یس۔ پلیز۔ قلم۔ ہاں جی۔ اور سر، یہ کپ ہے ایک، تو اس میں جب بھی آپ نے اس میں کچھ لکوڈ آپ نے لینا ہے، تو سیالکوٹ کے تمام لوگوں کو یاد کرنا ہے، ہمیں یاد کرنا ہے، پاکستان کو یاد کرنا ہے۔ دکھاؤ تو سہی، اس میں کیا رنگ ہے، کیا روپ ہے؟ واؤ۔ یہ ہے، جب آپ اس میں گرم لکوڈ ڈالیں گے نا، تو یہ اپنا کلر چینج کر لے گا۔ اچھا۔ واؤ۔ ہاں، فی الوقت یہ بلیک ہے۔ کیا بات ہے، ریئلی؟ یس۔ یہ کیا خاصیت ہے اس کی؟ اس کی خاصیت یہی ہے نا، جب آپ اس میں لکوڈ ڈالیں گے نا گرم، وہ تو سرپرائزنگ ہے نا، وہ آپ بتائیں گے۔ مطلب، جس سے میں بتا سکتا ہوں، لیکن میں چپ ہوں، مجھے پتا ہے۔ اچھا، یہ دو ڈائریز ہیں، اس پہ آپ نے اپنا سفرنامہ لکھنا ہے، ٹھیک ہے۔ اور یہ ایک کیژول سی ٹی شرٹ ہے، تو سر، اتنا سامان تو پھر میرے کو سوٹ کیس ہی دے دیتے ہیں، اس کی کمی ہے۔ سر، پلیز۔ ظہیر بھائی، بہت شکریہ۔ اچھا ظہیر بھائی، تہانوں کیسا لگا اشونی بھائی دے نال مل کے؟ ساڈے کول آئے، ساڈے کول رہے۔ جی، جی۔ سانوں اپنا قیمتی ٹائم اوہناں نے دتا۔ جی، جی۔ سانوں تے بہت زیادہ خوشی۔ ہن تسی کچھ اپنے تاثرات دیو۔ جی، جی۔ سر، پہلے نمبر تے میں انڈو پاک دی جیہڑی ایہہ لائن آ، ایہہ اک سرکاری لائن تے ہو سکدی اے، لیکن محبت دی سرحدی لائن نہیں ہو سکدی۔ Very good. ٹھیک اے نا؟ اوہدی وجہ ہے کہ ساڈی زبان اک اے، ٹھیک اے نا، ساڈے مطلب قد و قامت اک اے، ساڈے خد و خال اک نیں۔ جی۔ تسی اگر ویسٹرن سرحد تے چلے جاؤ، جی۔ گو کہ ساڈے مسلمان بھائی نیں، لیکن سانوں زیادہ جیہڑی ویسٹرن والے پاسے، سوری، ایسٹرن والے پاسے، جی۔ جیہنوں چڑھدی سرحد اے، جی۔ اوہدے کول جائیے، اوہ لوک بھلے دوسرے مذہب نال بلانگ کردے نیں، لیکن اوہ ساڈا اٹھنا، بہنا، کھلونا، ذہنی ہم آہنگی، اوہ بڑی خوبصورت اے۔ جی، جی۔ اس واسطے میں تے ایہناں نوں ایز اک مہمان ضرور لواں گا، جی۔ ٹھیک اے، لیکن میں ایہناں دا اور اپنا فرق کوئی نہیں سمجھدا۔ Very good, very good. ایہہ میرا پیغام اے محبت واسطے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ بہت شکریہ۔ ہن سارے اک دفعہ گلے ملو۔ جی سر۔ تے خوبصورت جیہڑے لمحے نیں، جی، جی، ساڈے کیمرے وچ قید ہو جان۔ جی، بہت شکریہ۔ ایہہ ساڈے یوٹیوب چینل سانجھا پنجاب واسطے وے جی۔ جی، بالکل، بالکل۔ بہت شکریہ۔ سانجھا پنجاب دا مطلب ہی ہے۔ اور میں چاہواں گا ایہہ گروپ لنک میرے نال وی شیئر کیتا جائے، کیونکہ اک گروپ میں وی چلا رہیا چڑھدے پنجاب دے نال۔ اوہ سوہنا پنڈ پنجاب دا ساڈا گروپ اے، میڈم پرمجیت کور اوہناں دی ایڈمن اے۔ چڑھدے پنجاب والے پاسے، لہندے پنجاب والے پاسے وی تہاڈا وی ایس چیز نوں لیڈ کر رہیا۔ جی، جی، بہت شکریہ۔ کیا بات ہے۔ بہت شکریہ۔ تسی اک دو لائن کہ اپنا ظہیر صاحب۔ میں لائناں دی گل ہی نہیں کرنی، کیونکہ لائناں چ میں بلیو نہیں کردا۔ تھوڑا نیڑے رہو تاں۔ میں لکیراں چ گل یقین نہیں کردا، ایس لکیراں نے ای تے ایہہ کم کیتا ہویا۔ لائن توں مراد اے وے کہ تسی کی کہنا چاہو گے، کی جذبات نیں اپنا؟ مینوں کوئی فرق ہی نہیں لگدا، بولی بولن چ، سمجھن چ پیار اونا ہی اے۔ مینوں لگدا میں اپنے پریوار چ گھمدا پیا۔ اج جیہڑی گلیاں چ گھم کے آئے آں، یا اوتھے اوہ تیمور صاحب ملے آ، کیا بات ہے جی۔ بالکل صحیح۔ ایہہ ہسٹری کریئیٹ ہو رہی اے، نویں ہسٹری کریئیٹ ہو رہی اے، جیہڑی کسے کتاباں چ نہیں لکھی ہوئی۔ بالکل صحیح گل اے۔ کہ سردار فیملی توں اک بندہ، بالکل صحیح۔ اوہناں نے کنورٹ کیتا اور اوہ کر رہے آ، یا ایہہ وی راجپوت نیں تے اوہ وی راجپوت سی تے میں وی راجپوت آں۔ کمال ہے نا۔ بالکل صحیح۔ بہت شکریہ۔ یونین بنایا تے۔ جی، بالکل ایسا۔ بہت اچھا لگیا سر، ایہناں نے بڑا ٹائم کڈھیا، تسی ساریاں نے کڈھیا۔ جی، جی۔ تے کچھ مزہ آ رہیا۔ ہن مینوں ایہدے چ کوئی ڈرنک پا کے دیکھنا پینا کہ کی رنگ دکھانا۔ یہ سیالکوٹ کی یہ مجھے دے۔ مینوں پتر 200 ڈالر آ گئے۔